مزید فنی ویڈیوز کے لیے ہمارے YouTube channel rocket T V H D کو سبسکرائب کیجیے۔ بہت شکریہ۔ السلام علیکم جناب ناظرین، جناب نعیم راکٹ، بابا ہیلمٹ کالا کاں۔ اک تہانوں ہور خوشخبری دیونی اے۔ جیون خان ساڈے ضلع جھنگ دی پہچان، تہاڈے سامنے اوہ وی آ گیا، اوہ وی ہن ساڈے نال مزاحیہ خاکے کم کریسی۔ مزید جناب جیون خان تسی آپ پچھ لو انہاں دے زبانی کہ ایہہ جناب انشاءاللہ اچھے اچھے مزاحیہ خاکے اور جناب سبق آموز ویڈیو، اور جیویں ہن ایہہ اسی کلپ بنایا اے، اک تہانوں اک میسج چھڈیا کہ جیویں بابے ہیلمٹ نال ہوئی اے، ایویں تہاڈے نال نہ ہووے۔ مزید تسی جیون خان تہاڈے نال گفتگو آپ کریسن۔ بولو جی خان۔ آؤ جناب، ایہہ منہ ویکھو۔ سامعین السلام علیکم۔ جناب میری گزارش ہے جناب نوں ایہہ کہ جیہڑی میری ٹیم ہے، ہور وی کافی سارے لوک ساڈی ٹیم وچ شامل ہن، اور ساڈے جیہڑے وی چینل ہن، اساں انشاءاللہ تعالیٰ رل مل کے کم کرنا ہے اور ایہہ پوری ٹیم میرے نال ہوسی اور اساں جناب نوں اچھی اچھیاں ویڈیو بر وقت مہیا کرساں۔ ساڈے چینلاں نوں سبسکرائب کرنا ہے، بیل آئیکن نوں دباونا ہے اور اچھے اچھے کمنٹ کر کے سانوں اپنی رائے توں آگاہ کرنا ہے، تاکہ اساں جناب دے معیار دے مطابق اچھیاں اچھیاں ویڈیو جناب نوں پیش کر سکیے۔ تے میرے سینئر فنکار بھائی ہیلمٹ، میرے پرانے دوست اور جناب بھائی قمر راکٹ اور انہاں دے جتنے وی شاگرد ہن یا انہاں دے نال جتنے لوک وی کم کردے ہن، انشاءاللہ تعالیٰ اساں جناب واسطے صاف ستھرا، فنی اور سبق آموز ویڈیوز اپلوڈ کرساں۔ بہت مہربانی، بہت شکریہ، thank you. بابا ہیلمٹ صاحب، تساں کوئی عوام دسو نا، تہانوں عوام جاندی، محبت کردی اے تہاڈے نال۔ پورا پاکستان، السلام علیکم۔ میرے پاکستانی بھرا جیہڑے پاکستان توں باہر رہندے، ساریاں نوں سلام کر رہیا۔ جناب، ایہہ نعیم راکٹ دا اک چینل ہے جناب، اوہدا ناں ہے rock out T V H D. H D. اور تسی اپنے چینل دا ناں؟ اور جناب، میرے چینل دا ناں ہے بھوئیں دے رنگ۔ انشاءاللہ تعالیٰ پرسوں اس تے پہلی ویڈیو اپلوڈ ہو جاسی، جس تے کافی سارے ساڈے پروگرام نیں، جگت بازی، وقتی دے فنی سٹوریاں، انٹیک سٹوریاں، اساں کافی ورک کر رہے ہیں اور انشاءاللہ تعالیٰ بہت جلد جناب تک ساڈا سارا مواد آہستہ آہستہ پہنچ جاسی اور تسی ویکھ کے انشاءاللہ تعالیٰ بڑے لطف اندوز ہن مل کے جناب نعرہ مارو، پاکستان زندہ باد۔ بھٹھے تے بندہ ای کوئی نہیں۔ مالکا جی کوئی ملے، مالک۔ مالک ہوندے رعبدار۔ بھائی بھٹھے دی کمائی کوئی تھوڑی اے۔ آ ویندا کوئی نہ کوئی، بیٹھے آں۔ اک تاں مستری میں چھت چڑھا کے آیا۔ مینوں معلوم ہوندا ایہو مالک اے۔ ہاں جناب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بیٹھو جناب، عرض اے، اٹاں لینیاں اول۔ او کوئی مہربانی، کوئی شفقت کرو، کوئی ریٹ۔ اٹاں لینیاں تے ریٹ کوئی گھٹاؤ۔ اچھا، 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 اٹاں لینی۔ بہو، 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 بہو۔ منظور کرنا۔ چوکھیاں لینی اٹاں؟ او 5000 تاں ہووے۔ 5000 تینوں پتہ ریٹ چلدا پیا۔ اگے میں چوائیاں دوئے بھٹھے۔ اچھا۔ اودے گیا، اتھے والی انہاں دی نکاسی کائی آ۔ تے تساں شفقت کرو تے تہاڈی اٹ ای چنگی۔ ہاں، ہاں، کولے دی اٹ اے، ماشاءاللہ۔ کولا۔ ایہہ بھٹھا مشہور اے۔ ہاں، ہاں۔ ٹھیک ہو گئی، تے لاؤ جناب۔ تے تہانوں وزٹ کرائینے آں، یعنی کہ وکھائینے آں۔ اس بعد اٹاں دینے آں جناب۔ ٹھیک ہے، چلو۔ ہاں، تے پیسے ٹوٹل لے لیساں، نقد لینی نا؟ نقد، نقد۔ نقد وچ اک دن میں کوئی رعایت کر لے۔ میرا مستری اتے کھلا۔ پورا پیسے میرے کول لا لگے کے۔ ہاں، پورا۔ پیسے۔ ہاں۔ آج کل حالات خراب۔ ایہہ ہن اپنی تسلی کر لئی اے نا۔ ہاں، پیسے ٹھیک ہو گئے۔ گن لے نہیں نا۔ او یار، توں سیاݨا بندہ ہے۔ اچھا، انج ہے؟ ہاں۔ اٹاں ویکھ لے، پیسے ای جیہڑے لا لین۔ تینوں رعایت کیتی ہے، سمجھ آئی نا؟ لوکاں نال تینوں 500، میں آکھیا غریبڑا جیہا بندہ ہے۔ مہربانی، مہربانی۔ رعایت کیتی ہے۔ تے ٹرالی لایا؟ آپ لوڈ کرا۔ ٹھیک۔ ٹھیک ہو گیا؟ ٹھیک ہے، مہربانی۔ میں آپ 50 روپے لین آیا ہوں۔ کھنڈ تے پتی لینی ہے، چاہ بناونی ہے۔ تے 50,000 لئی وینا۔ دھوتی چگل پیا تے اٹاں دے مینوں، اٹاں دے۔ او مینوں اتھوں بھٹھے توں کوئی کیر ہی نہیں چاون دیندا۔ اٹاں۔ او واہ نے تینوں اٹاں ہی دیسن تے تیری طبیعت چنگی بنائیسن۔ توں تاں نکلنا 50,000 لے کے، اے جانے تے بھٹھے والے جان۔ اے کیا تینوں آکھیا لا دے؟ ہیں؟ اے کیا تینوں آکھیا لا دے؟ اے دریو کولے لدیدی کدی نہیں ویکھی۔ اوئے، کیا تینوں آکھیا لا دے؟ ہیں؟ اوئے، چپ کر کے کھڑ جا۔ او توں کون ہے؟ توں کون ہے؟ او میں منڈا بھٹھے دا۔ پھر چگل جائی۔ ادھر، اوئے، ادھر ٹھہرو، ٹھہرو۔ بند کرو۔ ایہو جیہے منشی ہوندے؟ اے کالا ٹٹن جیہا، نہ پچھیا نہ دسیا۔ شروع کر دتی نے۔ اوئے، اوئے، چپ کر اوئے۔ بھٹھے دی کیری۔ گل سن میری توں۔ کھلو، کھلو، کھلو۔ آ چمنی ویکھ اتاں۔ ہاں۔ ویکھی ہے؟ ویکھی ہے۔ ایہدے دھوں نکلدا ہے۔ نکل اتھوں اوئے۔ او تینوں میں آہدا پیا، اے کم چھڈ دے کرنا ہے۔ کیہڑا کم کردا پیا؟ اے جن اٹاں چویندا پیا۔ آ میں کرنسی، پیسے، روپیے دی تینوں گنائے ن؟ او تینوں دتے نہیں۔ جیہڑا موٹا بیٹھا ہے۔ ہاں۔ جینوں توں کیتا آئی نہیں۔ ہاں۔ اوہنے کیوں کیتا ای؟ اوئے، اس تاں مینوں سلام دتا ہے۔ اس تاں سلام دتا مینوں۔ کون ہے موٹا تے چھوٹا اتھے؟ او کون ہے؟ میں تینوں اک واری آہدا پیا، نہ پہلوں، نہ پہلوں، نہ پہلوں۔ چاچا، آ کے چور۔ اے مینوں دس۔ چا کے لا، چل چمنی۔ چا کے لا، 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 چل، لا، چل، لا، چل۔ ایہہ تاں بدمعاش۔ ایہہ تاں بدمعاش کرے گا۔ بڑا بدمعاش آ گیا، ایہہ تاں لتاں۔ یا مرو جی، تے قبول کرن والے ہو۔ اتھے بھٹھا اینے تے اینے تے اتھے چاون لگ گیا۔ اینے چاون لگ گیا۔ یا جلادو، یا جلادو۔ تیرا رنگ نہیں ویکھیا۔ مالک جگو تینوں اینے آئے۔ چھوڑ دیو، چھوڑ دیو، کی گل ہے، کی گل ہے؟ کی ہے، ہویا کی ہے؟ اٹھی اے بڈھڑیا، چلو تے منجی تے، منجی تے او باہر۔ بہہ جا جی، بہہ جا جی، بہہ جا۔ کوئی نہیں، منجی ٹھہر جا۔ اٹھی منجی تے او باہر۔ چل۔ آئی جا۔ کی گل ہے؟ اے جی ٹرالی لایا ہے۔ اچھا۔ نہ کسے کول پچھیا سو، نہ دسیا سو۔ اے جناب اٹاں لداون لگ گیا، چگل دھوتی ہوئی نہ ہووے تاں۔ اور ویکھے نا، او چمنی دے منہ والیا۔ تے کی کیتا ای؟ کون ہے تے کیندے کول کوئی اٹاں لائیاں نے تے میرے بھٹھے تے آ کے لدن ہو گیا؟ تینوں میرا پتہ نہیں؟ او کیندے کول اٹاں لائیاں نہیں؟ اینوں تساں میرے کول جیندا کیوں لایا دا؟ الو دا پٹھا۔ اے اگے وی چا لیا گیا۔ نہیں، ہن کوئی نہ۔ چلو، کی گل ہے؟ کیندے کول لائیاں؟ دس۔ جلدی بول۔ اوئے، میں موقع دیسو تے بولے۔ بول۔ عرض ہے جناب۔ عرض نہیں، گل شروع کر، مڈھوں جیویں ہے اونجے سنا اتھے۔ او نہ کر اپنی چالاکی بازی، چل۔ میں چالاکی نہیں کیتی جناب، میرے نال چالاکی ہو گئی، گل سنسو تے تاں۔ اچھا، دس۔ کوئی کسے دے کول ونج کے چٹے دیہہ چ اوہدی منجی چا سکدا؟ نہیں۔ جو بندہ مرے تے اوہدی منجی چٹے دیہہ چ چائی ودے ہوندے۔ جی ہاں۔ میں اے منجیاں دو پئیاں۔ اچھا۔ میں اتھے آ کے بیٹھا۔ اچھا۔ تے مالک جیہڑے رعب والے ہوندے نے۔ اچھا۔ رعب والا ادوں موٹا جیہا آیا ہے۔ او آ کے مینوں منٹ، اک منٹ، کون آیا ہے؟ موٹا جیہا اک آیا جی۔ کپڑے کیہو جیہے آ؟ ہن تاں مینوں کپڑے یاد نہیں جی، میرا نقصان بہوں ہو گیا جی۔ اچھا، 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 گل کر۔ او آہدا جی، میں اینوں آکھیا میں اٹاں لینیاں۔ اس آکھیا بابا، اس مینوں سارا بھٹھا پھرایا۔ اچھا۔ اٹاں وکھائیاں سو۔ میں آکھیا پیسے لے لے 50,000۔ ایتھے کھلو کے میں دتا 50,000۔ تے او جناب نا اٹاں وکھا کے میں آکھیا ٹرالی نال لد لے۔ جیلے میں لدیاں، او لے آئے، آ چمنی۔ اوئے! اچھا، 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 گل سنا دے، سنا دے، اچھا۔ اس مینوں ماریا جناب، غلطی ایہدی ہے، اچھا۔ میری کائی نہیں۔ ہن آ ادھر ویکھ، آ جا جھمرا۔ اچھا۔ اے میرے ہتھیں پے گیا۔ ایہدے وال ویکھے نے جیویں کتا مونجھ منجا ویندا۔ منشیا بھائی، اے غلطی ساڈی۔ اک منٹ، میں ادھر ویکھ، میں ادھر ویکھ۔ او راہ ویکھ تینوں آ۔ مینوں شرم پیا آندا جی، مالک ساڈے توں مالک ہے ہی سہی۔ تاں منشی ایہو جیہے ہوندے نے ویکھ۔ غلطی میرے کول ہو گئی ہے۔ اچھا۔ میں جناب تسی شفقت کرو تے میری ٹرالی نکلن دیو۔ میں تینوں ہکا گل کریندا پیاں۔ جس رکھ جائیں جا وی وے پتہ کریندا ہے بھائی، اے مالک ہے یا کون ہے؟ اے مہر ہمایوں دا بھٹھا پورے ضلع چ مشہور ہے۔ تینوں چیلی باقی کہیں نہیں دسیا اوہدا بھٹھا ہے۔ ہاں؟ اینا پتہ نہیں تینوں میرے کول جیندا کیوں لایا آندا ہے؟ تے او ہے، اچھا، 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 او راکٹ تاں نہیں؟ جی، جی، ہاں، او۔ اوئے، او راکٹ، او تاں ملخ نوں لٹ تے کھا گیا۔ توں راکٹ نوں نہیں جاننا تاں توں جمیا ہی کوئی نہیں۔ اوہدے کول توں اگاں تے کدائیں جاویں، میرا ایہہ تینوں، سن لے گل غور نال۔ پہلوں پتہ کیتا بھائی ایہہ مالک ہے یا نہیں۔ ایہہ جیہڑے دو نمبر بندے اینوں لٹیندے ودن نا، انہاں دا پردہ پا لو سی، جیہڑا کوئی بیٹھا ہوئے چٹے کپڑے پا کے مالک ہے۔ ہاں۔ اوئے حال، اوئے، ایہدا مقصد ہے کہ میں لٹی گیا؟ ہور توں آباد ہو گیا۔ اوئے حال، اوئے، ایہدا مقصد ہے میں لٹی گیا چٹے دے نوں؟ ہاں۔ ہائے۔ مزید فنی ویڈیوز کے لیے ہمارے YouTube channel rocket T V H D کو سبسکرائب کریں، ساتھ ہی بیل آئیکن پر پریس کر دیں، ہمارے ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک پہنچ سکے۔